واذکر فی الکتاب اسماعیل واذکر فی الکتاب اسماعیل انہ کان صادق الوعد وکان رسولا نبیا۔ حضرات، رب ذوالجلال احکم الحاکمین دی حمد و ثنا، امام کائنات، امام الانبیاء، خطیب الانبیاء، ساری کائنات دے سردار، میرے اور تہاڈے پیر و مرشد آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے درود و سلام تو بعد واجب الاحترام میرے عزیز دوستوں، بزرگوں، بھائیوں، میری ماؤں اور بہنوں، دنیا دے اندر ایک عظیم جوڑ ہے، باپ اور بیٹا، کہ جس نو رب العالمین نے اے شرف اور اعزاز عطا فرمایا ہے کہ اللہ ذوالجلال والاکرام نے انہاں دیاں اداواں قیامت تک انہاں دیاں اداواں نو سنت بنا دیتا ہے۔ ایسا عظیم جوڑا ہے کہ اللہ ذوالجلال والاکرام نے اس کلام پاک دے اندر جدے بارے ساڈا ایمان اور عقیدہ ہے کہ سارے نبیاں چو جس طرح آمینہ دے لال افضل اور اعلیٰ نے ساریاں امتاں چو امت مصطفیٰ، امت محمدیہ جس طرح افضل اور اعلی، اور اسی طرح ساریاں کتاباں چو منزل من اللہ من جانب اللہ، جو کتاباں انبیاء الرسول تے اللہ ذوالجلال والاکرام نے نازل فرمائیا نے، انہاں وچوں قرآن نو اللہ تبارک و تعالی نے ایسی عظمت اور شان عطا فرمائیے کہ کوئی دوسری کتاب ایدا مقابلہ نہیں کر سکتی۔ اس قرآن دے اندر نبی ایسا جس جیسا کائنات دے اندر دوسرا نبی کوئی نہیں، کتاب ایسی جس جیسی کتاب دوسری کتاب کوئی نہیں۔ تو اس عظیم کتاب دے اندر اللہ ذوالجلال والاکرام نے اپنے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ
ذرا گج وج کے درود پاک پڑھ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ صلی اللہ علیہ وسلم نو اینا دونا باپ بیٹے دے متعلق باقاعدہ حکم فرمایا ہے۔ باپ دی واری آئی نا تو اللہ نے قرآن اندر اعلان فرمایا ہے، قرآن سنن تے جی کردہ دے، جے جی چاندہ ہے تے پھر کہو سبحان اللہ۔ جدو بھی میری زبان تے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا نام آئے تو کوئی زبان خاموش نہ رہے، سب نے کثرت دے نال درود پاک پڑھنا ہوئے گا اور اللہ دا قرآن سن کے گد وج کے سبحان اللہ کہنی ہوئے گی۔ دعا اے فرماؤ کہ آج دے اس خطبہ جمعہ دے اندر میں ادنا جہا طالب علم جو کچھ بھی بیان کراں، اللہ مینو حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے اور مینو اور تہانو اس سے عمل کرنے دی بھی توفیق عطا فرمائے۔ اے دیکھو نا، جس وقت باپ دی واری آئی تے اللہ نے اعلان فرمایا، مولا فرماندے نے وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ، اچھی کہہ دیو، فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا۔ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، سونیا اپنی زبان نبوت تو ساڈے قرآن چو ساڈے پیارے خلیل علیہ السلام دا ذکر کرو، لوکانو پڑھ کے سنا دیو۔ وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا۔ حالانکہ اللہ دے سارے نبی سچے ہویا کر دینے، لیکن جناب خلیل اللہ دے بطور خاص اللہ نے خوب بیان فرمائیے کہ مصطفیٰ علیہ السلام نے فرمایا، سونیا اس ابراہیم علیہ السلام دا تذکرہ کرو جڑے بڑے سچے نبی نے تے چونیاں والے آ، جدو اس نبی دے بیٹے دی واری آئے تے اللہ اپنے قرآن اندر اعلان فرما رہے نے، سننا ذرا قرآن اللہ کی اعلان فرما رہے نے۔ وَذْكُرْ فِي الْكِتَابِ إِسْمَاعِیل، واہ قرآن تیریاں بولیاں تو صدقے تے قربان جاواں۔ وَذْكُرْ فِي الْكِتَابِ إِسْمَاعِیل إِنَّهُ كَانَ صَادِقَ الْوَعْدِ وَكَانَ رَسُولًا نَبِيًّا۔ اللہ تبارک و تعالی فرماندے نے اے میرے محبوب ہن ذرا ساڈے پیارے اسماعیل علیہ السلام دا بے تذکرہ فرماؤ، او کینے
خوبی کیے انہو کان صادقل وعدے او وعدے دے بڑے سچے نے ہر نبی وعدے دا سچا تے وعدے دا پکا ہویا گردائے لیکن اللہ نے جناب اسماعیل علیہ السلام دے بطور خاص تذکرہ فرمایا ذکر فرمایا کہ او جناب اسماعیل علیہ السلام وعدے دے بڑے سچے ہویا کردے سن ہن جناب اسماعیل علیہ السلام اینا دی زندگی تو سانو کچھ اسباق ملدے نے اونا اسباق نو اگر اسی اپنی زندگی دے اندر شامل کر لئیے اپنی زندگی دے اندر داخل کر لئیے تو اللہ ذوالجلال والی کرام دنیا دے اندر لہراں تے بہراں فرما دیں گے پہلا سبق رب دے قرآن دا فرمایا انہو کان صادق الوعد کہہ دیو انہو کان صادق الوعد اور نبی جناب اسماعیل علیہ السلام وعدے دے پکے سن تے وعدے دے سچے سن تے سانو سبق کی ملے آئے سانو سبق اے ملے آوے کہ تسے جناب ابراہیم علیہ السلام جیڑے جد الانبیاء نے جیڑے امام المواحدین نے جناب سیدنا حضرت ابراہیم علیہ السلام اونا دی سنت ادا کرنی ہے اور جناب سیدنا حضرت اسماعیل علیہ السلام دی سنت ادا کرنی ہے تے توانوں بھی چاہیے اے نہیں کہ جناب ایدرو او دے نال وعدہ کر لیا او اگے اگے تے اے پیچھے پیچھے ایدرو او دے نال وعدہ کر لیا او پیچھے پیچھے تے اے اگے اگے نہیں نہیں میرے بھائی میرے برادر وعدہ او کرو جس وعدے دی پابندی کر سکدے ہو اے وعدہ او کرو جس وعدے تے پورا اتر سکدے ہو کیونکہ اے انبیاء علیہ السلام دیاں خوبیاں میں چوئے اور بطور جناب اسماعیل علیہ السلام دی خوبی ہے او وعدے دے بڑے پکے سن تے بڑے سچے ہویا کر دے سن تے چونیاں والے ہن جناب اسماعیل علیہ السلام انہاں دی زندگی تو اے سانو ساڈے واسطے جو سبق ہے کہ اے اپنے باپ دے فرما بردار انہاں دی زندگی تو جناب ساڈے واسطے جو سبق ہے جناب سیدنا حضرت اسماعیل علیہ السلام اپنے باپ دے بڑے فرما بردار نے تے بڑے تابعدار نے قیامت تک دے آن والیاں اولاداں واسطے قیامت تک دے آن والیاں بچیاں واسطے قیامت تک دے آن والیاں پتراں واسطے اللہ نے جناب اسماعیل علیہ السلام دی زندگی بہترین ایک سبق ساڈے واسطے دے اندر رکھے آئے کہ اپنے باپ دے فرما بردار نے کتنی فرما برداری دا ذرا اندازہ فرما لو میرے بھائی میرے برادر فرما برداری دا دعوت اسی بھی کرنے نا اسی بھی فرما برداری دا دعویٰ ہاں چاہیدہ اے وے ایسا نہ ہوئے کہ باپ اپنی اولاد تو اتنا تنگ آ جائے آواز تھوڑی جی کم کر دو
اپنی اولاد تو اتنا پریشان ہو جائے، اپنی اولاد تو اتنا دکھی ہو جائے۔ اساں دیکھیا، اساں سنیا ہے ایسے والدین کہ جڑے ساری عمر دعاواں کر کر کے، لمبا عرصہ دعاواں کر کے تے رب کولو اولاد دی نعمت حاصل کیتی۔ اللہ اکبر۔ میرے بھائی بطور خاص بیٹا رب کولو منگ کے لے آئے، دعاواں کر کے لے آئے، علماء کولو دعاواں کروائیاں نے، شیوخ کولو دعاواں کروائیاں نے، اللہ دے نیک بندے، اللہ دے ولیاں کولو دعاواں کروائیاں نے، مانگ کے رب کولو بیٹا لے آئے۔ اسا اونا ماں پیاں نو اے بھی آندھیاں سنے آئے، اونا آخیا جے اونا اسی جناب اونا ماپیاں دیاں زباناں وچوں اے الفاظ بھی سنے نے، او آندے نے او تو نائی جمدا تے چنگا سی، اللہ اللہ تو نائی جمدا تے چنگا سی۔ اساں اونا دکھی باپ دے ایس زبان تو اے الفاظ بھی سنے نے، اونے کہ آجی دعا کرو میرا پتر ماری جائے، اللہ دعا فرماؤ میرا بیٹا فوت ہی ہو جائے۔ انہیں کیا جی وجہ کیے، انہیں آکھیا کہ اس ظالم نے محلے اندر میری ناک نہیں رہن دیتے، انہیں میرے پنڈ دے اندر میری عزت خاک اندر ملا دیتی ہے، انہیں محلے اندر شہر اندر میرے پلے کو نہیں رہن دیتا۔ اور چونیاں دے او نوجوان اپنے ماپیاں دا انج دا فرما بردار بن جاؤ، انج دا تابعدار بن جاؤ، ادب گزار بن جاؤ کہ دنیا دے لوگ توانو ویکھن تے تیرے تے رش کر دے نظر آون، لوگ ویکھن تے آش کر کے اٹھن ویکھ کے، کیوں اللہ پاک نے بطور خاص والدین ماں باپ نو اتنا عظیم مناسب عطا فرمایا۔ میرے بھائی میرے ویر میں تو کہا کرنا ماں اے او عظیم جوڑا ہی، اگر والدین زندہ نے، جے ماں باپ زندہ نہیں تے اللہ دا شکر ادا کر، اونا دی قدر کر، اونا دی جناب تو عزت کر، اونا دا احترام کر، اونا دا حیا کر، اونا دی خدمت کر۔ جے والدین زندہ نہیں تے اونا نو راضی کر لے، او سونیا ویرا جے مرن دے بعد رون دا کوئی فائدہ نہیں ہو، او میاں مرن دے بعد کرلان دا تے پچھتان دا کوئی فائدہ نہیں ہو، جے زندہ نہیں تے آج ہی اونا نو راضی کر لے۔ اللہ اللہ اے تیرے والدین ایتھے زمین تے راضی ہو جان گے تے آسمان تے اللہ ذوالجلال راضی ہو جان گے۔ ماپیاں دیو فرمان بردارو تے تابعدارو ذرا توجہ فرماؤ تے نا فرمانو تسی بھی ذرا غور فرماؤ نا۔ جناب اسماعیل علیہ السلام دی زندگی تو سانو کی سبق ملے ہے؟ فرما برداریاں دے دعوے تے بڑے کرنے، اللہ اللہ اوے آ عمر درازی دا تینو راز میں دس جاواں۔ چنیاں والو توجہ فرماؤ، آ عمر درازی دا
تینو راز میں دس جاواں ماں باپ دی خدمت کر ماں باپ دی عزت کر اوے ماں باپ دی خدمت کر ماں باپ دی عزت کر اللہ اکبر ماں باپ دی قدر کر ماں باپ دا احترام کر ود جان گیاں ساواں اوے ود جان گیاں ساواں اور اس گل نو بلاویں نہ تے مانو ستاویں نہ اوے اس گل نو بلاویں نہ ماواں دیو فرما بردار اوے اس گل نو بلاویں نہ تے مانو ستاویں نہ جے باپ دعا کر سے ماں پیاں دیو فرما بردارو جے باپ دعا کر سے ٹل جان گیاں بلاواں بڑے پیارے جملے جی کردہ دوبارہ پھر پڑھا سنا دیاں اوے ماں باپ دی خدمت کر ماں باپ دی عزت کر سبحان اللہ ود جان گیاں ساواں اور اس گل نو بلاویں نہ تے مانو ستاویں نہ جے باپ دعا کر سے جے باپ دعا کر سے تے ٹل جان گیاں مصیبتاں اور کڈا سوہنا او ویڑا اے جتھے ماں پیاں دا ڈیرا اے اور کڈا سوہنا او ویڑا اے جتھے ماں پیاں دا ڈیرا اے اس ڈیرے تے رہندیاں اس ڈیرے تے رہندیاں صدا گوڑیاں چھاواں نے آ عمر درازے دا تینو راز میں دس جاواں دعا کر اللہ والدین دی خدمت کرن دی اور عزت کرنے دی توفیق عطا فرمائے میرے بھائی میرے برادر جناب سیدنا حضرت اسماعیل علیہ السلام دی زندگی تو اے سبق ملدا ہے کہ باپ دی فرما برداری اے فرما برداری دا حق ادا کر دے تے ساڈی فرما برداری کی ہے ساڈی فرما برداری زیادہ تو زیادہ اے ہی ہو سکدی ہے نا کہ باپ تواڈے کول کوئی جناب 4 پیسے آندا سوال کر لیندا ہے تے حق بھی اودا بندا ہے کرنا چاہیدا ہے تواڈا ساڈا اے حق ہے کہ بغیر منگن تو انہاں نو عطا کیتا جائے بغیر کسے سوال کرن تو انہاں دے دامن اندر پا دیتا جائے تے جے اگر مانگ لین پھر تے بہت زیادہ حق بندا ہے اللہ اللہ جے اپنے والدین دی اپنے ماں باپ بڈھے ماں باپ دی خدمت کیتی جائے تے اسی پیسے مانگ لئیے مال مانگ لئیے یا دنیا دی کوئی اور چیز مانگ لئیے تے شاید باپ دی زبان تو نکلی گل اگر پورے کر دیویں گا تے میرا یقین ہے تیرے مال وچ کمی نہیں ہوئے گے بلکہ عرشاں والا رب تیرے مال اندر برکتاں تے رحمتاں پیدا فرما دیں گے اللہ اللہ اور اس بیٹے اس اولاد نے کیسا جناب حق ادا کیتا ہے بیٹے نے باپ دی خدمت دا
تے فرما برداری دا کیسا حق ادا کیتا ہے۔ اللہ اللہ، باپ نے پیسے نہیں منگے، او بولو باپ نے پیسے نہیں منگے، باپ نے مال نہیں منگیا، دنیا دی کسے اور چیز دا باپ نے سوال نہیں کیتا، بلکہ باپ نے تے سیدھی سیدھی جان ہی منگ لئی۔ اللہ، سیدھی سیدھی جان ہی منگ لئیے تے آفرین اس بیٹے تے باپ کی آندہ ہے۔ اللہ تھا نبی کی فرماندہ ہے، یا بنیا، اچھی آنکھو سبحان اللہ۔ جناب ابراہیم علیہ السلام کی آخدے نے، یا بنیا انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا تری۔ اچھی کہہ دیو یار سبحان اللہ، خیر بڑے پریشان ہو کے بیٹھے دے، اچھی کہو سبحان اللہ۔ نبی ابراہیم نے کیا کیا، یا بنیا انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا تری۔ اے میرے پیارے بیٹے، اے میرے بیٹے، ہن تسی ذرا اندازہ کریا جے، اے جڑا بیٹا ہے اے کوئی 50-60 سال دا بابا نہیں، کوئی جناب 40-30 سالاں دا جوان نہیں کہ جنوں جناب بڑا پتا ہوئے کہ نفع کی ہے تے نقصان کی ہوندا ہے۔ 12-14 سال دے بچیاں اسی سمجھنے آ دنیاوی لحاظ نال کہ انہوں اپنے نفع تے نقصان دا پتہ نہیں ہوندا، پر چونیاں والیا میں صدقے تے قربان جاواں، ایڈی وڈی گل، اللہ اکبر، ایڈی وڈی گل تے باپ اپنے بیٹے دے نال مشورہ کردائے پیا۔ باپ آندہ پیارے بیٹے، اے میرے اسماعیل، میں ایک خواب دیکھے آئے، ابا جی کادا خواب ویکھیا دے؟ باپ آندہ بیٹے میں ایک خواب ویکھے آئے کہ میں تینوں اللہ دی راہ اندر اللہ دے رستے وچ ذبح کر رہا۔ اللہ اللہ، اور سونیو ذرا سن کے تڑف جایا دے، دل تے ہاتھ رکھ کے سنیا دے۔ آندے نے بیٹے میں تینوں اللہ دے راہ وچ ذبح کرن دے آواں۔ اللہ اکبر، تے 10 سونیا 10 پیاریا تیری کی مرضی ہے؟ بیٹے 10 تیرا کی ارادہ ہے، تیری کی مرضی ہے، تیرا کی مشورہ ہے، تیری کی صلاح ہے؟ میں سوچ رہا تھا کہ جناب ابراہیم علیہ السلام نے کیوں جناب اسماعیل علیہ السلام دے نال مشورہ کیتا؟ شاید ویکھنا چاہندے سن کہ میں رب کول سوال کیتا سی۔ کی سوال کیتا سی؟ رب حبلی رب حبلے ومن الصالحین، میں دعا کیتی سی کہ عرشا والیا ربا مینوں پتر دیویں تے نیکی دیویں،
मैनू बेटा नेक अता फरमाई। और मेरे ओ वीरो ते मेरे ओ बुजुर्गो ते बहनों ते माओ, अगर रब कोलो दुआ औलाद मंगो ते चंगी औलाद दा ही मुतालबा कीता करो। अरशा वाले कोलो औलाद मंगो ते हमेशा नेक ही मंगया करो। मैं मंगया सी रब कोलो ते वेखा ए नेक है भी के नहीं, ए फरमा बरदार है भी के नहीं। और मियाँ जनाब सैयदना हज़रत इस्माईल अलैहिस्सलातु वस्सलाम दी जिंदगी दा जेड़ा सबके ए साडे तुहाडे वास्ते जरा तवज्जो फरमाया दे। बाप आंदा ओ मेरे प्यारे बेटे, मैं ख्वाब वेखे आए कि मैं तेनों अल्लाह दे राह अंदर ज़िबा कर रहा वां ते बेटिया दस तेरी की राय तेरी की मर्जी है। ते चोनियां वाले बेटे दा जवाब सुन के जरा तड़फ जाए ते किसी नतीजे ते पहुंच के चला जाए। जनाब इस्माईल अलैहिस्सलाम ने बेटे ने बाप दी फरमा बरदारी दी हद कर छड़ी है। जनाब इस्माईल अलैहिस्सलाम फरमांदे ने काला या अबती फ़अल मा तुमर, कहो सुभान अल्लाह। की आंदे ने इफ़ाल मा तुमर, इफ़ाल मा तुमर, काला या अबती फ़अल मा तुमर। या अबाते, ए मेरे प्यारे अब्बा जान, बड़े प्यार बड़ी मोहब्बत है, बड़ा प्यार है एदे अंदर। या अबाते, हे प्यारे अब्बा जान, काला या अबाती फ़अल मा तुमर। फरमांदे ने अब्बा जी जिवें तुहानू हुक्म होया तुसी कर गुजरो। अल्लाह की आंदे ने जिवें तुहानू हुक्म होया तुसी कर गुजरो। ते सोनिया तेरा रद्दे अमल की होएगा, तेरा की मशवरा सलाह होएगी। ते अब बेटा अर्ज करदा है सताजिदुनी इंशा अल्लाह, सताजिदुनी इंशा अल्लाह मिनस साबिरीन। फरमांदे ने अब्बा जी मैनों तुसी सबर करन वाले विचों ही पाओगे। अल्लाह सताजिदुनी इंशा अल्लाह मिनस साबिरीन। अब्बा जी मैनों तुसी सबर करन वाले विचों ही पाओगे। प्यारे अब्बू जी तुहाडा आर्डर है, तुहाडा हुक्म है ते मैं मन के वखा देंगा, क्योंकि ये आर्डर तुहाडा नहीं बल्कि तुहानू भी उस अरश वाले रब दा आर्डर है, उस आसमाना वाले मालिक दा आर्डर है। ते चुनिया वाले इन्हां दोनों बाप बेटिया ने अल्लाह पाक दे दोवां नबियां ने रब दा हुक्म मन के वखा दिता है, पूरा करके वखा दिता है। आखिरी बातां ने इन्हां दोनों नबियां ने अल्लाह दी गल पूरी करके वखा दी है। जनाब इब्राहीम अलैहिस्सलाम ने इंज बेटे इस्माईल ने पकड़िया है ते जमीन ते लटा लिया ते बेटे दी गर्दन ते छुरी रख दी। और मियाँ ओ केड़ा बाप है, किसे बाप दा दिल नहीं करदा बेटे दी गर्दन ते छुरी चलाए।
اگر بیٹے نو اللہ دے رستے اندر قربان کر سکدا ہے تے او رب دا خلیل ہی کر سکدا ہے۔ باپ نے بیٹے نو لٹایا ہے تے عرش والے نے او تو آرڈر جاری کر دیتا ہے۔ اللہ فرماندے نے اے میرے خلیل، اے میرے پیارے ابراہیم، بس کر دے او پیارے خلیل بس کر، تو تے خواب وے سچے کر کے وکھا دیتے نے۔ اللہ اللہ پیاریا بس کر سونیا بس کر، تو تے خواب بھی سچے کر کے وکھا دیتے نے۔ تے چڑیاں والیو آج تک اللہ تبارک و تعالی نے امت مصطفیٰ واسطے، امت محمدیہ واسطے انہوں سنت بنا دیتا ہے۔ دعا کرو اللہ پاک جناب ابراہیم اور جناب اسماعیل دی سنت صحیح معنیاں دے اندر عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ تے پھر میں تو انہوں کیوں نہ سناواں کہ یا رب جلیل میرا پیارا خلیل وفادار ہو گیا۔ جے سننا چاہتے ہو تے اچھی کہو سبحان اللہ کہ یا رب جلیل میرا پیارا خلیل وفادار ہو گیا، کر کے حکم دی تکمیل میرا پیارا اسماعیل، کر کے حکم دی تکمیل میرا پیارا اسماعیل تابعدار ہو گیا۔ حکم خدا دا ہویا، حکم خدا دا ہویا جس دن بولے آپ خلیل، پیارے بیٹے کر تیاری منگیا رب جلیل۔ ہنس کے بولے جوان، ہنس کے بولے جوان، جلدی کرو ابو جان میں تیار ہو گیا۔ اور کیا رب جلیل میرا پیارا خلیل وفادار ہو گیا، کر کے حکم دی تکمیل میرا پیارا اسماعیل تابعدار ہو گیا۔ حکم خدا دا ہویا جس دن بولے آپ خلیل، پیارے بیٹے کر تیاری منگیا رب جلیل۔ ہنس کے بولے جوان، جلدی کرو ابو جان میں تیار ہو گیا۔ امڑی نے بھی لال اپنے نو، امڑی نے بھی لال اپنے نو چاواں نال سجایا، جاندی واری لختے جیگر نو سینے نال لایا۔ میری پیاری امی جان، ہائے میری پیاری امی جان، میری پیاری امی جان، تیرا اللہ نگہبان میں خریدار ہو گیا۔ کیا رب جلیل میرا پیارا خلیل وفادار ہو گیا، کر کے حکم دی تکمیل میرا پیارا اسماعیل تابعدار ہو گیا۔ باپ تے بیٹا، اوے باپ تے بیٹا، جس دم کر کے باپ تے بیٹا، جس دم کر کے خوب تیاری، چھوڑے بیٹے دے گلے تے چلائی بولے آپ غفارے۔ اوے باپ تے بیٹا کر کے خوب تیاری، چھوڑی بیٹے دے چھوڑے بیٹے تے چلائی بولے آپ غفارے۔
کیا رب جلیل میرا پیارا خلیل وفادار ہو گیا، چھوڑے کٹیا نوال، چھوڑے کٹیا نوال، ہویا دمبا حلال خریددار ہو گیا، اور چھوڑے کٹیا نوال، ہویا دمبا حلال میں خریددار ہو گیا۔ رب نے فرمایا سونے پیغمبر گل یاد رکھی تو ایک میری، روز قیامت تک ہو سی قربانی تیرے۔ اے رب فرمایا سونے پیغمبر گل یاد رکھی تو ایک میری، روز قیامت ہو سی قربانی سنت تیرے۔ میرا پاک قرآن ہے، میرا پاک قرآن وچ واقعہ یادگار ہو گیا، کیا رب جلیل، کیا رب جلیل پیارا خلیل وفادار ہو گیا۔ جناب اسماعیل دی سنت نو اللہ نے امت محمدیہ واسطے قیامت تک سنت بنا دیتا ہے۔ اے قربانی آ رہی ہے نا، اسی جانور ذبح کرنے نے، کیوں جی کرنے نے نا، تے جدو انہاں دیاں گردناں تے چھریاں چلانیاں نے تے او دے اندر خوبصورت جانور دیکھو، مہنگے ترین خریدو، یا جتنی بھی اللہ نے توفیق دیتی ہے سونے جانور خریدو، تے اے دے تو اے نہیں مراد کہ جناب 3-4 لاکھ دا ویڑا خریدیا یا اونٹ خریدیا تے او دے گل وچ محلے پا کے ہار پا کے انہوں جناب ہے محلہ افضل ٹاؤن دا چکر لگوایا ہے لوگاں نو وکھان واسطے، جی اے کدی قربانی جا رہی ہے، اے فلاں حاجی صاحب دی قربانی ہے، اے فلاں سردار صاحب دی قربانی، چوری صاحب دی قربانی جا رہی ہے۔ نہیں اور میرے بھائی، اگر لوکاں نو وکھان واسطے قربانی کرنی ہے تے اس قربانی دا کوئی فائدہ نہیں۔ قربانی کدے واسطے کرنی ہے؟ بولو ذرا کدے واسطے کرنی ہے؟ ان صلاتی و نسکی و محیایا و مماتے للہ رب العالمین۔ تو جدو جانور ذبح کرو نا تے انہاں دا گوشت غریباں اندر، مسکیناں اندر، بیوہ غریب قربا ایسے لوگ بھی نے جڑے کہ سارا سال بچارے گوشت ویکھدے رہندے نے، انہاں نو قربانی دا انتظار ہوندا ہے۔ کئی ایسے بھی لوگ نے جنہاں دے گھراں اندر ماشاءاللہ روزانہ ہی گوشت پکدا ہے، تے کچھ ایسے بھی نے لوگ غریباں دے اندر تقسیم کر کے پھر اپنیاں فریجاں بھی بھر سکدے ہو، شریعت نے منع نہیں فرمایا، بھر سکدے ہو، لیکن پہلے تقسیم کر کے تے اے دے اندر اے بھی نہیں کرنا کہ لوکاں واسطے ویڑا خرید کے کر لیا تے اپنے واسطے بکرا رکھ لیا، اے بھی نہیں۔ دعا فرماؤ اللہ پاک سانو صحیح معنیاں دے اندر قربانی کرن دی توفیق عطا فرمائے، جو سنیا سنایا ہے اللہ مینوں تانوں اس تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔